نوجوان پینڈو نے آ کے مسجد نبی دی دروازے دی چوکاٹ پکڑ لئی، عرض کردہ کملی والی اجے کل مینوں سماؤن وی نہ ملے۔ میرے آقا نے فرمایا پینڈو عقل آویں میں دیواں گا، میں نہ ملیا میرے ابو بکر کھلوں لے جائی، ابو بکر نہ ملیا عمر کھلوں لے جائی، عمر نہ ملیا میرے عثمان کھلوں لے جائی، کہ عثمان بھی نہ ملیا پھر او دے کھلوں لے جائی جڑا پار بہ کے تینوں اندر بھیجی جا رہا۔ آؤ ہن صدیق اکبر دا ذکر کریے۔ اس دے صدیق دا ترجمہ صدیق کہندے ہی انہوں نے جو دے لبا جو نکل جائے۔ میرے بابا جی تاجدار چورہ شریف فرماندے ہوندے سن ساڑی سنیاں دی تے نقش بندیاں دی بڑی موج ہے۔ میں پوچھا بابا جی کیوں؟ آپ فرماندے نے نبی کریم نے فرمایا سی کہ میں سارے دے ادھار دے چلیا، جنہیں جنہیں میرے تے احسان کیتا میں سب دے چلیا۔ تے ابو بکر نے اٹھ کے عرض کیتی تے میرا حضور نے فرمایا تیرا قیامت نو دیواں گے تیرا ادھار رکھیا ہے۔ تے آپ فرماندے نے جدو قیامت ہونی ہے نا تے نبی پاک دی بارگاہ صدیق اکبر نے آنا تے عرض کرنی یا رسول اللہ شفاعت تو ساری امت دی کرنی ہے، آ جڑے نقش بندی میرے کھاتے چنے ذرا انہاں دی پہلے نہیں کر دیندے۔ ساڈی موج لگ جانی کیونکہ اسی ادھار والے کھاتے چانا بھائی، اسی نبی دے ادھار والے کھاتے چاہ۔ تو گرامی قدر حضرات بچپن چ نبی دے نال، جوانی چ نبی دے او بولے جڑا نال ہے، بڑے پہ چ نبی دے، مکے چ نبی دے، ہجرے چ نبی دے، مدینہ چ نبی دے، بازار چ نبی دے، گلی چ نبی دے، غار چ نبی دے، مزار چ نبی دے۔ انج نہ کہہ لواں انج کہ نبی دا سایہ کوئی نہیں، پر جڑا ساری زندگی محمد دا سایہ بن کے نال رہا انہوں ابو بکر صدیق کہتے ہیں۔ جڑا ساری زندگی سایہ بن کے نال رہا انہوں صدیق کہتے ہیں۔ بچپن نبی دے نال گزارے، جوانی آئی نا تے آپ نے تجارت دا کاروبار شروع کیتا۔ ملک شام تجارت لی جا رہے تھے، رستے چ جنگل چ آندھی طوفان تے بارش تے رات آ گئی تے اپنے غلام نو بلا کے فرمان لگے ویکھ کدھر رات گزارن دی جگہ مل جائے۔ غلام نے عرض کی تھی حضور میں دیکھ کے آیا کہ جنگل دے کنارے تے ایک عیسائیاں دا گرجا معبد عبادت خانہ ہے تے اجازت ہوئے تو تھے رات گزارن دی اجازت لے کے آواں۔ فرمایا چل دونوں کٹھے چلنے ہیں۔ دروازہ کھڑکائے کو غلام باہر آیا۔ آپ نے فرمایا کہ اسی مسافران تے رات نو آندھی طوفان تے بارش آ گئی تے اسی رات گزارنا چاہنے ہیں۔ اس غلام نے کہا کہ اس گرجا دے اندر جڑا پادری ہے او دی 400 سال عمر ہے، عرصہ گزر گیا میں او دی خدمت کر رہا ہوں۔ کہنے لگا کہ اتھے ایک مسافر نے رات گزاری تھی، انہیں رات نو گناہ کیتا، او دے گناہ دی وجہ تو عبادت دے خلل آیا۔ اس رات تو بعد اس پادری نے کدے کسی نے اجازت نہیں دیتی لہذا تسی جا سکتے ہو۔ حضرت صدیق اکبر جنگل وال ٹر پہ تے مڑ کے اس غلام نو فرماون لگے میں تے ٹر چلیا، پر پادری نو میرا پیغام دے کہ تیرے کو کوئی گارنٹی ہے کہ آن والے گناہ ہی کر کے جانا ہے۔ اتنا فرما کہ آپ چلے گئے تے او غلام جدو اندر گیا میں کتابت پڑھیا کہ پادری اتنا ضعیف ہو گیا ہے کہ دیاں اکھاں دیاں بھاواں دیاں اکھاں تے ڈگ پیاں، 400 سال عمر، بار نے او دا نام نستورہ لکھیا تے بعد نے بحیرہ رحب لکھیا۔ پوچھدا کون سی؟ غلام نے آکھا کوئی مسافر آیا تے میں رات گزارن دی اجازت نہیں دیتی۔ وہ جاندہ کہہ کے گیا کہ اپنے مالک نو پوچھی کہ تیرے کو گارنٹی ہے کہ آن والے گناہ ہی کر کے جانا ہے۔ اس پادری نے اپنے ہاتھاں نال اس طرح بھاواں اٹھائیاں تے اکھ کھول کے تے کہنے لگا دوڑ کے جاتے انہوں پوچھ گیا تیرا نا کی ہے؟ میں تو انہوں عشق دی داستان وال لے کے چلے ہاں، اجے میں صرف صدیق لفظ دا تعارف کروایا تھا۔ میں بچپن جے پیش کراں تے ساری تقریر ابو بکر دے بچپن تے ہو جانی الحمدللہ۔ گرامی قدر حضرات او غلام دوڑ کے آ کے کہنے لگے جان والے ذرا اپنا نام تے دسی جا۔ آپ نے فرمایا ماں نے تے نام عبداللہ رکھے ہے تے کنیت ابو بکر، لوگ ابو بکر کہندے۔ غلام نے آ کے تے اس پادری نو دسیا، وہ کہندا میرا نام عبداللہ، لوگ ابو بکر کہندے نے۔ انہیں آکھیا دوڑ کے جاتے انہوں پوچھ کے آ کتھوں آیا ہے؟ غلام پھر آ کے پوچھدا جی کتھے دے رہن والے ہو؟ فرمایا میں مکے شہر دا رہن والا۔ غلام نے آ کے دسیا، پادری کہنے لگا پھر جاتے پوچھ کے آ او مکہ جوڑا دو پہاڑاں دے درمیان ہے؟ فرمایا ہاں میں اس مکے دے رہن والا۔ پادری کہنے لگا پھر جاتے انہوں پوچھ کے آ چلیا کتھے میں؟ فرمایا میں ملک شام تجارت لی جا رہا۔ پادری کہنے لگا دوڑ کے جاتے انہوں بلا کے لے کے آ۔ انہوں صدیق اکبر اندر آئے نا تے پادری سہارا لے کے اٹھ کے کھڑا ہو گیا۔ پادری پوچھدا ہونا والے دس تیرا نام کی ہے؟ فرمایا میرا نام عبداللہ رکھے، لوگ ابو بکر کہندے ہیں۔ کہنے لگا کتھے دے رہنا والا؟ فرمایا مکے دے رہنا والا۔ او مکہ جڑا دو پہاڑاں دے درمیان چلیا کتے؟ فرمایا ملک شام جا رہے ہو۔
नौजवानों सबाबे ने पुराना जा संदूक खोलिया ओदे विच एक पुरानी जी किताब खोली कदे किताब दे वर्के वेखदा कदे सिद्दीक दा चेहरा वेखदा ते चेहरा वेख के कहन लगा तू ते ओही लगना है फरमाया मैं कौन लगना कहन लगा जे नाराज ना मैं एक आखिरी निशानी वखावा दे फरमाया बाबा मैं ते रात गुजारना आया इन्हें सवाल क्यों पिया करना है कहन लगा कि आखिरी निशानी वखा दे फरमाया दस बाबा की वेखना कहन लगा जरा अपने पेट तू कपड़ा हटाया जे अपने पेट तू कपड़ा हटाया पेट उते तिल दा निशान वेखे बाबे दी चीख निकल गई रो के कहन लगा तू तो है फरमाया बाबा मैं कौन आऊं कहन लगा जे नाराज ना होवे एक आखिरी सवाल दा जवाब दे दे फरमाया बाबा पूछ की पूछना ही कहन लगा झूठ तू कदे बोले आओ नहीं मैनू सच दसी तेरा यार कोई मुहम्मद भी है तेरा यार कोई मुहम्मद भी है आपने बड़ी हैरत ना उहदे वल वेख के फरमाया बाबा तू मैनू किवें जानना है ते मेरे यार नू किवें जानना है क्या लगा जो तेरा कोई यार मुहम्मद है ना फरमाया बचपन दा यार कुरैशियां दे सरदार दा पुत्र काबे दे मतवली दा पुत्र सूरत भी सोहनी ते सीरत भी सोहनी पर तू मैनू किवें जानना बाबे दी चीख निकल गई कह लगा तू मैनू पूछना मैं किवें जानना कह लगा जे तू ओ ही है ना ते रब्बे काबा दी कसम है अल्लाह ने आसमान तो जमीन ते जितनियां किताबां उतारियां ना हर किताब विच जिथे जिथे मुहम्मद दा नाम लिखिया नाल तेरा नाम लिखिया हाय हाय तुसी पूछोगे आसी साहब दे ते कोई दलील ते मैं कुरान पढ़ा ओ बोलो सुभान अल्लाह बे मुर्शिद नाल मर्ज कीता मैं नहीं बोलदा ते मुर्शिद वाला ते बोले सुभान अल्लाह जेड़ा हाथ नहीं चुकदा नाल दा बेली सहारा कराओ ते उच्चा जो बोलो सुभान अल्लाह या अल्लाह जेड़ा उच्चा बोले अपनी अम्मी नु अम्मी जी ते अबू नु अबू जी कह के बुलावे करे हुण जेड़ा इस तो उच्चा बोले 5 वक्त दा बा जमात नमाजी हो जावे जेड़ा इस तो उच्चा बोले ते सगीरा कबीरा सारे गुनाह ही माफ फरमा दे अल्लाह ने रिजा फरमाया अल्लज़ीना यत्तबिऊन रसूल अन्नबी उम्मी الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل اللہ فرماتا ہے وہی کملی والا آیا جدا نام تورات وچ بھی سی تے انجیل وچ بھی سی اس پادری نے بھی آئی آکھیا کہ سونیا تینوں کون نہیں جاندا آسمان تو جنیاں کتاباں اتریاں جتھے جتھے محمد دا نام نال ہی تیرا نام لکھے جے تھکے نہیں تے پرید دی گل سناواں دے تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کو شہید نہ ہو جائے لنگر ہو رہے ہے کہ تو پھر کیوں نہیں بول رہے تھوڑا لنگر گرم بھی کھا کے آیا کروں سبحان اللہ کھین جو کوئی ہو جاندہ مٹن شریف بھی ہے نالے مٹن بھی ہے نالے شریف بھی ہے بھائی تھوڑا لنگر گرم بھی کھا کے آیا کروں بندہ سبحان اللہ کھین جو ہو جاندہ جدی امی نے 10 کے بھیجا تو پلیا ہی مصطفیٰ دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ جدہ کھائیے او دائی گئی جڑا حضور دی تقسیم چو کھاندہ وہ بولے سبحان اللہ اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نے 950 سال تبلیغ کی تھی کنے سارے بولو کنے 950 سال قرآن مجید اللہ نے فرمایا دن تبلیغ نے رات نو بھی تبلیغ کر دے سی ایک دن اللہ دے نبی نو خیال ہے میں گنتی کرا میرے امتی کنے گنتی کی تھی تے 80 امتی 40 مرد 40 عورتاں 8 گھر دے افراد تے 72 دیگر لوگ اللہ دے نبی دے دل چ غم آ گیا کہ انہاں میرے 950 سال دی تبلیغ دا اثر ہی نہیں لیا انہاں میری کافرہ قدر ہی نہیں کی تھی رب دے نبی نو جلال آئے یار اتھے 950 سال تبلیغ تے 80 امتی پھر کملی والے دی تبلیغ تو صدقے نہ جائیے میرے نبی نے فرمایا قیامت نو ساری امتاں دیاں 120 صف ہون گیاں مشرق تو مغرب تک ایک صف ہوے گی
تو انہاں 120 صفحہ جو حضور نے فرمایا 80 محمد دے نوکران دیاں آن دیاں اتھے 950 سال تبلیغ تے 80 امتی حضور ایک جنگ جو واپس آ رہے تھے مقام تنیم تے 80 یہودیاں میرے نبی تے حملہ کیتا صحابہ نے انہوں نے بند کے نا تے ایک پہاڑ دی غار چ قید کر دیتا ایک دن حضور گزرتے فرمایا چلو صحابہ انہوں نے چھوڑ دیو تے معاف کر دیو وہ سارے نالے جڑے ٹر دے جاندے نالے محمد دا کلمہ پڑھ دے جاندے اتھے 950 سال چ 80 اتھے ایک معافی تے اب ایک میرے نبی دی تبلیغ اللہ دے نبی حضرت نوح جلال آیا تے آپ نے اس طرح کر کے نعت کی تھی رب لا تذر علی الارض من الکافرین دیارا انک ان تذرہم یضل عبادک ولا یلد الا فاجرا کفارا عرض کی تھی یا اللہ زمین تے کوئی کافر باقی نہ رہے انہاں میری قدر نہیں کی تھی تباہ کر دے یا اللہ انہاں سارے انہوں اللہ نے فرمایا عذاب آوے گا پانی دا زمین بھی پانی اگلے گی تے آسمان تو بھی پانی برسے گا سیلاب دا تے پانی دا عذاب آوے گا ساری کائنات ڈب کے مر جائے گی نبی نو خیال آیا تے آ جڑے اسی میں بنائے نے انہاں دا کی بنے گا اللہ فرمایا کشتی بنا لو تے وچ بٹھا لو بچے گا او جڑا تیری کشتی چوے گا ایویں نہیں اسی داتا صاحب تے بابا فرید تے چورا شریف جاندے سانوں پتہ ہے بچدا ہوئی ہے جڑا انہاں دیاں کشتیاں چا جاندا ہے اللہ دے نبی حضرت ہود علیہ السلام دی قوم تے عذاب آنا سی آندھی تے طوفان دا عذاب اللہ دے نبی عرض کیتی آ جڑے میرے نے انہاں دا کی بنے گا اللہ فرما کھڑا کر کے تے انہاں دے ارد گرد لکیر لگا کے دائرہ لگا دیو امتیاں نو کیوں باہر نہیں نکلنا اللہ دے نبی کھڑا کر کے دائرہ لگا دیتا ہوا دا عذاب آیا آندھی طوفان آئے اتنی تیز ہوا کے کافر ہوا نل اڑ کے پہاڑاں نہ ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے پر او جڑے نبی دے دائرے دے وچ کھڑے نا اے میرے ول ویکھو او اپنے متھے دا پسینہ پہ صاف کر دے نہیں سمجھے دائرے دے بعد اتنی تیز ہوا ہے کہ پہاڑ نہ ٹکرا کے تے کافی ٹکڑے ٹکڑے ہو رہے مگر اتنی تیز ہوا نبی دے دائرے دے وچ کھڑے دے متھے دا پسینہ نہ سکا سکی مولانا روم فرماتے نہیں کہ اللہ دے ولی سن بکریاں چار دے سن تے او نہ جدو جمعے دی نماز پڑھن جانا نا کسے گاؤں بکریاں کٹھیاں کر کے تے دائرہ لگا دینا انہوں حصار کہندے نے تے ساڈے جڑے وظائف پڑھن والے انہوں نے پتہ کڑا مارنا پنجابی وچ کہندے نے بابا جی حصار کر کے چلے جانا جدو نماز جمعہ دی پڑھ کے آنا تے بکریاں دائرے دے اندر بیٹھیاں ہونیاں تے شیر دائرے دے باہر بیٹھا ہونا نہ شیر اندر جا رہا ہے نہ بکری باہر آ رہی اس واسطے سی مرشد دی بارگاہ چ جانے ہیں کہ مرشد اپنی نگاہ فیض دے نال اپنے مرید دے ارد گرد طریقت تے شریعت دا ایک دائرہ لگا دیندا ہے نہ نفس گناہ کران باہر جا سکدا ہے نہ شیطان گناہ کران اندر آ سکدا ہے آج مرشد دی ضرورت انہوں کہندے جے بیعت دی ضرورت اللہ نے فرمایا کہ اوہی بچن کے سونے جڑی تری کشتی چون گے اللہ دے نبی کشتی بنانی شروع کی تھی آپ نے پھٹے جوڑے سارا دن رات لیٹے تھے پھٹیاں نو کیڑا لگ گیا وہ کیڑے نے پھٹے کھا لے آپ نے صبح پھر پھٹے جوڑے کیڑیاں پھر کھا لے ایک دن نبی نے عرض کی تھی یا اللہ کدو پھٹے جوڑن گے کدو کشتی بنے گی میں 3 منزلہ کشتی بنانی تھی عذاب دا دن بھی قریب آگے اللہ نے فرمایا جے پھٹے بچانے نے نا انہاں پھٹیاں تے 4 نام لکھو کنے 4 نام عرض کی تھی یا اللہ کیڑے اللہ نے فرمایا کہ پھٹے دے لکھو ابو بکر صدیق ایک دے لکھو عمر فاروق ایک دے لکھو عثمان غنی ایک دے لکھو مولا علی جڑے ویلے اللہ دے نبی چاواں دے نام لکھے عرض کیتی چارے کون نے اللہ نے فرمایا میرے یار دے یار نے نوجوانو داتا دی نگری لاہور دے رہن والے ہو اللہ دے نبی نے 4 یاراں دا نام لکھے آؤ کہ اس امت دا بیڑا پار ہو گیا یہ 4 دا صدقہ انہاں دا بیڑا پار ہو سکدا ہے پھر اس امت دا بھی بیڑا پار ہو سکدا ہے اے بھی پتہ لگیا صدیق دا نام لکھی ہے تے کیڑے پھٹے نہیں کھاندے کفن تے صدیق دا نام لکھ کے لے جائیں قبر دے کیڑیاں تو بچ جائیں گا اے بھی پتہ لگیا حضرت نوح علیہ السلام دا دور چوئے ابو بکر دا نام ہے سی اے دیتے میں روایتاں عرض کران تے الحمدللہ میں ڈھیر لگا کے رکھ دے ابو بکر کدوں دے او بولو سبحان اللہ وہ کہنے لگا تیرا او جڑا نبی ہے نا او جڑا تیرا یار محمد ہے کتابہ چا لکھا ہے ابو بکر او اللہ دا آخری نبی ہوئے گا تو آخری نبی دا پہلا خلیفہ ہوئے گا او آخری نبی تے تو اچھا جڑا ماندہ پہلا ہو تے بولے او آخری نبی تے تو
یہ پہلے تو بھی گل سنا دے ماں ایڈی ڈلی سبحان اللہ سنائی جاندی ہے کتاب الفتن حدیث پاک لکھے کہ پینڈو آیا میرے نبی نو ملے تقریب بیٹھا گل بات کر کے جدو ٹرن لگا تے کول اونٹ دا بچہ سی نبی پاک نے اودے نال سودا کر لیا نے فرمایا بیچنا ہی انہیں آکھیا جی خرید لو نبی پاک نے فرمایا جدو سودا طے ہو گیا نا شاہ جی تے نبی پاک فرماندے نے رکھ جاؤ تے پیسے کل آ کے لے جاؤ او پینڈو ٹریا جدو باہر نکلا نا تے اگو مولا علی آ رہے مولا علی المرتضی شیر خدا حیدر کرار مشکل کشا حل عطا رضی اللہ تعالیٰ ملے آپ سینے لا کے انہوں مل ملا کے تے فرمایا ہاں جی کدھر آئے سو نے آکھے جی نبی پاک دی زیارت کرنا ایسا چلے تے میں کل پھر ہونا آپ نے فرمایا ایڈی دور تیرا پنڈے تے کل کیوں ہونا انہیں آکھے جی اصل چنا وہ نبی پاک نے اونٹ خرید لیا ہے تے حضور فرما دے نے کل آ کے پیسے لے جائیں تے مولا علی انہوں پکڑ کے نا تے مدینہ دے او گلی تھڑے تے لے کے بہ گئے آپ انہوں فرما دے نے تو نا بڑا سادہ تے پنڈو ہی ہے انہیں آکھا جی کی ہویا فرمایا نبی پاک کو جا تے پوچھ کے آیا یا رسول اللہ میں کل بڑا سفر کر کے آنا ہے تے آج پیسے نہیں دیتے تھے جے کل میں آیا تے تسی نہ ملے دنیا تو انتقال کر گئے وصال کر گئے نہ ملے ملاقات نہ ہوئی تے میرے پیسے تے مر گئے پینڈو حاجی صاحب ایڈا سادہ ٹوریا ٹوریا کے مسجد نبی دی چوکھٹ پکڑ کے کہندا یا رسول اللہ فرمایا جی میں کل آنا تے میرے تے پیسے مر گئے جے تسی نہ ملے فرمایا کیویں مر گئے صدیق اکبر بیٹھے میرے نبی کندھے تے ہاتھ رکھ کے فرمایا جے کل میں نہ ملا تے میرے ابو بکر کو لے جا پنڈو ٹوریا ٹوریا باہر تے مولا علی تھڑے تے بیٹھے آپ نے پھر بٹھا کے پوچھا جی کی فرمایا آخر نبی پاک فرماندے نے ابو بکر کو لے جائیں مولا علی فرماندے نے تم ہی نہ سادہ ہی انہیں آکھا ہون کی ہو گیا فرمایا پھر جا تے پوچھ یا رسول اللہ جے کل ابو بکر نہ ملے تے میرے پیسے مر گئے وہ پھر آ گیا کتاب الفتن حدیث پاک لکھی کہ انہیں آ کے مسجد نبی دی چوکھٹ پکڑ لے تے کہنے لگے یا رسول اللہ جب میں کل آیا تے صدیق نہ ملے تے پیسے تے گئے فرمایا کیویں گئے آ میرا عمر بیٹھا ابو بکر نہ ملے میرے عمر کو لے جی پینڈو پھر بار مولا علی فرمایا کی فرمایا آکے نبی پاک نے گل پکی کر دی تھی فرمایا ابو بکر نہ ملے تے میرے عمر کو لے جی مولا علی فرماندے نے تم ہی نہ انہیں کہا ہون کی فرمایا سادہ ہی ہے پھر جا پوچھ جو عمر بھی نہ ملے وہ پھر آ گیا آ کے پوچھتا ہے یا رسول اللہ جے کل عمر نہ ملے ان پینڈو پہ سمجھتا ہے گل میرے پیسے دی چل رہی پر او بھی علی سے او باب علوم مصطفیٰ ہے او نبی دے علم دے شہر دا دروازہ بیٹھے انہیں وکھنا تھی میں امت نو دساں نمبر کنواں کنواں ہے پینڈو آ کے کہندا یا رسول اللہ جے کل عمر بھی نہ ملے فرمایا پھر عثمان کو لے جائیں حق چار یار والا بولے پینڈو باہر جا کے مولا علی نے کہنے لگا جی گل پکی ہو گئی نبی پاک نے فرمایا بس میرے عثمان کو لے جائے مولا علی فرمایا تو ہی نہ سادہ ہی انہیں آکھا ہون کی فرمایا پھر جا تے پوچھ کے آجے کل عثمان بھی نہ ملے نوجوان پینڈو نے آ کے مسجد نبی دی دروازے دی چوکھٹ پکڑ لئی عرض کردہ کملی والی اجے کل مینوں سامان بھی نہ ملے میرے آقا نے فرمایا پینڈو آقا لے آویں میں دیواں گا میں نہ ملیا میرے ابو بکر کو لے جائیں ابو بکر نہ ملیا عمر کو لے جائیں عمر نہ ملیا میرے عثمان کو لے جائیں تے عثمان بھی نہ ملیا پھر او دے کو لے جائیں جڑا باہر بہ کے تینوں اندر بھیجی جا رہا پھر او دے کو لے جائیں او جڑا تینوں باہر بہ کے اندر بھیجے جا رہے ہیں ہون بولو سبحان اللہ پادری نے آکھا وہ جڑا تیرا یار ہی نا او اللہ دا آخری نبی تے تو آخری نبی دا پہلا خلیفہ ہوئے صدیق اکبر بابے نال عمر بڑی حیرت نہ وے کے فرماندے نے بابا گلاں کیویں دیا کرنا رات گزری جی میں گزری صبح آپ ٹرے نہ تے بابا رون لگ پہ تے کہنے لگا ٹر بھی چلے ہو آپ نے فرمایا بابا رونا کیوں تے بابا کہندا ہوئے گا اجے لتھا نہیں ہو اکھیاں دا تو تھوڑی دیر ہور ٹھہر جا اجے لتھا نہیں ہو اکھیاں دا تو تھوڑی دیر ہور ٹھہر جا تے رب پوری کی دی
دل دی دعا تو تھوڑی دیر اور ٹھہر جا. کہنے لگا رب کعبہ دی قسم 400 سال میں جنگل چ گزارے نے. لوگ سمجھتے ہیں میں عبادت کردا رہا ہوں پر میں 400 سال پہلے کتاب بچ پڑیا سی اسے جنگل چ صدیق نے گزرنا. کہنے لگا رب کعبہ دی قسم عبادت دا تے بہانہ سی میں تے تیری راج کلی پا کے بیٹھا رہا. کہنے لگا صدیق میرے تے ایک احسان کر. فرمایا جی. کہنے لگا پتہ نہیں میری زندگی وفا کرے کہ نہ کرے پر جدو تیرا یار نبوت دا اعلان کرے تو او دا صحابی بن کے دو کول بیٹھیا کرے نا تے کدے میری یاد آئی نا تے اس محمد نو آکی کے سونے اور جنگل چ بیٹھا بابا کہندا سی میں آج ہی تیرا کلمہ پڑھ چلیا. کملی والے میں تیرے کو کچھ نہیں مانگدا جدو قیامت نو غلاماں دی گنتی کریں تے وچ میری گنتی کر لو. میری گنتی کر لو. نوجوانوں حضرت صدیق اکبر ملک شام چلے گئے پر فرما دے تجارت کرنے جی نہ کرے کہ بابے دیاں گلاں یاد ہو گیا. آپ دوڑے مکے وال واپس. مکے دے باہر ابو جال ملیا تے ابو جال کہنے لگا ابو بکر تینوں پتہ تیرے بعد مکے کی بنی؟ فرمایا کی بنی؟ کہنے لگا وہ جڑا تیرا یار محمد نا بڑی عجیب گلاں کرن لگ پیا. فرمایا کی فرما دے نے؟ اخی وہ کہندے نے کہ آ جڑے 360 کعبے وچ بت نے نا اے سارے جھوٹے نے. ایک رب سچا وہ نظر نہیں آندا. وہ کہتا انسان نے مر کے مٹی چ مل کے پھر زندہ ہونا ہے. قیامت دا دن آنا ہے تے اس رب نو عملاں دا حساب دینا ہے. تے ابو بکر نو کہنے لگا ابو بکر ایک تو مکے چ سیاںا تے ایک میں سیاںا تے مینوں سچی دس جیڑی گل محمد کہندے نے ایک گل منن چاہندی ہے جڑا بندہ مر کے مٹی چ مل جائے دوبارہ زندہ ہو کیویں سکدا ہے؟ صدیق اکبر کوئی جواب نہیں دیتا. آپ ٹر پہ اوتھے جا کے تے آپ نے مڑ کے ویکھیا تے مڑ کے فرماندے نے کہندا میرا یار ٹھیک ہی ہے. ابو جال کہنے لگا ٹھیک کیویں؟ آپ نے فرمایا جڑا رب انسان نو مٹی چ پہلی بار بنا سکتا ہے اور رب بندے نو مٹی چ دوسری بار بھی بنا سکتا ہے. قل یحییھا الذی انشأھا اول مرہ وہو بکل خلق علیم منھا خلقناکم وفیھا نعیدکم ومنھا نخرجکم تارۃ اخری. اللہ فرماندا ویکھ بندہ تینوں اساں مٹی چ بنایا پھر مٹی چ ملا کے پھر مٹی چ بنا لواں. صدیق اکبر گھر آئے سامان رکھیا گھر تے دوڑے نبی پاک دے گھر وال دروازہ کھڑکایا. اما خدیجہ نے پوچھا حضور کتھے نے؟ فرمایا کوہ ابو قبیس وال گئے نے. اے جڑا صفا مروہ والے دروازے چوں نکلیے تے دائیں ہاتھ جتھے گورنر ہاؤس ہے اس پہاڑ نو کوہ ابو قبیس کہے. ایدی پہاڑی تے نبی پاک چوٹی تے بیٹھے. صدیق اکبر دوڑ دے چوٹی وال جا رہے. نبی پاک نے 6 مہینے بعد جدوں یار نو ویکھیا نا اٹھ کے میرے نبی انج بازو پھیلا لے. صدیق اکبر جفا مار کے نا نبی پاک نو تے کان وچ کہندے نے اب میں کی پیا سننا؟ اولاد والی نے فرمایا ابو بکر جو سنیے سچ سنیے. عرض کی تھی کملی والا تیرا دعویٰ کیے. فرمایا میں اللہ دا آخری نبی بن کے آیا. عرض کی تھی سونے نبی تے معجزے لے کے آندے نے تے نبی معجزے کیڑے لے کے آیا؟ میرے آقا نے یار نو سینے نہ لایا. فرمایا ابو بکر بہتے معجزے کی کرنے نے؟ دس جنگل والے بابے دی گل تو سنانی ہے کہ میں؟ صدیق نے قدم پھڑ کے عرض کی تھی کملی والے آؤ سونے کلمہ پڑھاؤ. میرے آقا نے فرمایا ابو بکر ٹھہر جاؤ تینوں چند توڑ کے بکھاواں سورج موڑ کے بکھاواں درختاں نو توڑ کے بکھاواں پتھراں تو کلمے پڑھا کے بکھاواں. عرض کی تھی سونے میں معجزہ کی کرنے نے؟ ادھروں آوازاں پیوں دیاں سچا نبی ہے جڑا مکے بہ کے شام دیاں سچیاں دسدا ہے او فرشاں تے بہ کے عرشاں دیاں وی سچیاں ہی دسدا. لو بھائی لاہور دے سنیو تانوں مبارک ہوئے. 1500 سال بعد تہاڈا عقیدہ او یہ جڑا دنیا دے پہلے مسلمان دا عقیدہ سی. ابو بکر نے چاند ٹردا ویکھ کے کلمہ نہیں پڑھیا سورج مڑدا ویکھ کے کلمہ نہیں پڑھیا. ابو بکر نے درخت ٹردے ویکھ کے کلمہ نہیں پڑھیا پتھراں نو کلمہ پڑھدا ویکھ کے کلمہ نہیں پڑھیا. ابو بکر نے محمد دا علم غیب ویکھ کے کلمہ پڑھیا. پتہ چلیا 1500 سال بعد ساڈا او عقیدہ جڑا دنیا دے پہلے مسلمان دا عقیدہ سی. کلمہ پڑھیا پھر دنے بھی نبی دے نال تے رات بھی نبی دے. بولو گے اج میں شروع ہویا انہاں دا رنگ اڑ کے لگدا سی فجر پڑھا کے جانا. نہیں میں جلدی جان چھڑ دین لگا بندے پھر بھی متھے لگنا ہوندا ہے. سبحان اللہ. اچھا
بڑا یاد ہے جی. لو جی گل مختصر کرا ورنہ یہ تے زلف محبوب دی طرح لمبی ہو جائے. ہجرت دی رات دی طرح لمبی گل ہے. ہجرت دی رات تے مکیوں ٹر پہ دو راہی, ایک صدیق تے دوسرا رب دا ماہی. اچھا کیویں ٹرے کیویں گئے تے بڑی لمبی گل ہے. بس غار دے باہر جدوں پہنچے نا تے عرض کیتی اتار کے نہ کندے تو کتے عرض کیتی ادھر تسی ایتھے کھلو تے میں ذرا غار دی صفائی کراں. حضور نے فرمایا ابو بکر کٹھے نہ چلیے. عرض کیتی نہیں یا رسول اللہ غار گندی بڑی ہے, پتہ نہیں کتنی پرانی ہے, کیونکہ غار دے وچ سپ ہے تے سپ 650 سال پرانا حضرت عیسیٰ علیہ السلام دے دور دا سپ سی تے غار خبرے کنی کو پرانی. تے عرض کیتی یا رسول اللہ میں ذرا غار دی صفائی کراں تے تسی بعد وچ آیا جے. اے صدیق نے ایک ہی قدم اٹھایا تے نبی پاک فرماتے نے ابو بکر تو پہلے جانا ہے. عرض کیتی جو میں صفائی کرنی ہے نا تے میں ذرا پہلے جانا ہے تے تو میں بلانا جی صفائی کر کے. اینا کہہ کے جب ٹرن لگے تے نبی پاک پھر پیچھے فرماتے نے ابو بکر پھر تو پہلے ہی جانا ہے. پھر عرض کیتی جی میں ذرا صفائی کرنی تے میں پہلے جانا ہے تو میں بعد وچ بلانا. اجے ٹرے قدم ہی اٹھایا نبی پاک فرمایا پھر تو پہلے ہی جانا ہے. کہ جی میں پہلے جانا ہے. فرمایا ٹھہر جا پھر عشق دا ایک قانون نہ بنا لے گی. عرض کیتی جی سونیا. فرمایا جے غار چ پہلے تو جانا ہے تے پھر محمد نے آنا نا. اج تو بعد محمد اوتھے ہی آیا کرن گے جتے پہلے صدیق ہویا کرے گا. میں اسے دل دی غار چاہاں گا جتے تو میرے یارہ پہلے ہونے گا. جتے تو نہیں ہوتے محمد بھی نہیں آمن گے. آئے پھر صدیق غار چ. او یار اندر سپنے تو یاد ہے بڑیاں گلاں مگر میں جڑی محبت دی کرنا چاہ رہے ہیں. قمیض اتاری تے او سوراخ بند کر رہے. قمیض ختم ہوگی, 2 سوراخ بچ گئے. اے اس طرح کر کے نہ 2 ایڑیاں انہاں دونوں سوراخاں تے رکھیاں تے اے اس طرح کر کے گودی بنا کے نا تے عرض کیتی آ جاؤ. سرکار آئے نا تے عرض کیتی آؤ نا تے ذرا آرام کر لو تسی تھک گئے ہوو گے. کدے غور کیتا جے چوک کے نبی نو کندے آتے آپ لے آئے نے تے کہندے بھی حضور نے تھک گئے ہوو گے آرام کر. واہ یو عشق تیرے بلے بلے. چک کے بھی آپ لے آئے تے یار نے کہندے نے تھک گئے آ جاؤ آرام کر لو. تے پھر حسن دیاں نزاکتاں تو بھی صدقے ہی جاواں. حسن آ کے نا تے عشق دی گودی چ لیٹ گیا. عشق دی گودی چ لیٹ گیا تے صدیق نے پتہ کی کیتا اے پنجابی چ کہاں کہ جویں ریل وچ رکھ کے لوکی قرآن نہیں پڑھ دے. شاہ جی ہجرت دی راہ صدیق نے گودی دی بنا لی, ریل تے وچ رکھ لیا قرآن والا تے اکھ رکھی یار دے منہ تے. نالے ویکھی جا رہے نالے کہندے نے اج رج رج ویکھو اگے بال فاضے دیگر کواں تے کہندے نے چک میم دا پردہ مکھڑے تو دل دید بنا نا رجدا کیوں نہ چاہوے تینوں ویکھن دا اے ثواب تا اکبری حج دا مکے کعبے چ ایک نماز پڑھیے تے لکھ دا ثواب ہے تے مسجد نبی چ ایک پڑھیے تے 50,000 دا ثواب ہے. اسی دنیا دار ایڈے سیانے اسی 50,000 ڈبل شاہ نو دے کے لکھ کروا لینے ہے نا. یہ بینک چ کرا دے اسی 50 نو ڈبل کرا کے لکھ کرانے. پرواہ صدیق میں تیرے عشق تو صدقے جاواں. ہجرت دی رات نے مکہ چھڑیا, کعبہ چھڑیا, لکھ دا ثواب چھڑیا. آؤ یار نال مدینے والے جا رہے تے عقل نے آ کے آکھیا مدینے 50,000 ایتھے لکھ. آکھیا لکھ کی کرنا جے یار دا مکھ ہی نظری نہ آیا. سانو 50,000 قبول ہے یار دا مکھ تے ویکھیا کران گے نا. آکھیا تے حج ہوندا تے اوتھے حج نہیں ہوندا. تے بابا بلے شاہ نے فرمایا پہلی پوڑی عشق تیرے دی کل صراط ڈیرا لوکی حج
مکے نو جاندے تے میں مکھ ویکھاں تیرا در مرشد دائی خانہ کعبہ اوہ در مرشد دائی خانہ کعبہ اوہ یار نو گودی چلا کے بیٹھے اچھا تو سپ مارے ڈنگ ہے نا اچھا سچی دسو جیڑے سپ نے اننے سوراخ بنائے سن کہ صدیق دی قمیض ختم ہو گئی وہ سپ ایک ہور سوراخ کر کے نکل آندا بھائی جیتے اننے بنائے سن ایک ہور بنا کے نکل آندا ایتھے کیوں آیا بولو بھائی ایتھے کیوں آیا کسی ہور سوراخ تے کیوں نہیں گیا انہیں ڈنگ نہیں ماریا میں کہنا چلو ڈنگ مارے مگر انہیں اصل چنا وہ بھی کی کرے وہ مجبور ہے زبان ہی ڈنگ انہیں صدیق دے قدم چمکے نہ تے بوسا لے کے آکھے منو بھی بیکھن دے منو نہیں منو بھی بیکھن دے صدیق نے اڈی گھٹ کے آکھیا منو ہی بیکھن دے وہ کہندا منو بھی ویکھن دے اے کہندا منو ہی ویکھن دے ہائے ایتھے میں رنگ پیش کراں تے یقین کرو تڑپ کے رہ جاؤ گے امام غزالی رحمت اللہ علیہ فرماتے ہیں ایک نوجوان سی دا نام سی یہودا حضرت ہود علیہ السلام دے دور انہیں پڑھیا کدھرے کہ حضرت یوسف ایک نبی ہونا ہے حسن دا تاجدار انہیں عرض کی تھی میں نے موت نہ دے میں جب تک میں یوسف نہ بیکھ لوں اللہ نے فرمایا او مصر تے کنان دے قریب کنواں سو کنویں چ جا کے آرام کر ایک دن یوسف آوے گا اس کنویں چ چلا گیا تے 1250 سال انہیں عبادت کی تھی 1200 سال 1200 سال بعد حضرت یوسف پیدا ہو 1200 سال بعد حضرت یوسف دے ویران جدو آپ نے پن کے تے آپ نے رسی کٹی نہ تے آپ کنویں دے پانی وال جا رہے تے جبریل نے لیا کے تخت پیران دے نیچے بچھایا نا تے حضرت یوسف تخت تے جا کے بیٹھ گئے وہ یہودا بھی کنویں دی دیوار جو نکل کے تخت تے بیٹھ گیا آکے جدو تخت یوسف علیہ السلام دے نال بیٹھا تے آپ وہ دے وال ویکے فرما دے منو تے ویران سٹیا تو کتھوں آیا ہاتھ جوڑ کے کہندا ویران دا گلا نہ کر سونیا تینو کھوچ ویران نہیں سٹیا تینو کھوچ میریاں اڑیکاں لے کے آئیاں ہائے ہائے اڈیکاں سچیاں تے ماہی آ ہی جاندے نا انہیں اڈیکاں کیتیاں سن نہ گاہ رہے چ 650 سال پھر ماہی آئے نا تو بھی رات نو سون لگے اڈیک کر کے سویا کر کدے تے ہون گے نا کدی تے ہون گے اڈیک تے کر کدے سک تے رکھ کدے تانگ تے کدے صدر تے رکھ ماہی دی پھر آؤں گے اڈیکاں رکھیا کر اچھا جی کدے پڑھیا تے نہیں ہو جو میرے استاد پڑھ دے سن کہندے نے چشتی صاحب فرماندے نے پڑھ دے جا کے سبحان اللہ تسی بول دے نہیں مینوں پتہ مستوں پر کوشش کرو ذرا سبحان اللہ دی میرے استاد گرامی تے پڑھ دے ہوندے سن کھلی رکھی میں نینہ والی پاری اڈیک مینوں سجنا دی کھلی رکھی میں نانا والی باری اڈیک مینوں ماہی دی کھلی رکھی میں نانا والی باری اڈیک مینوں سجنا دی نوجوانوں میں کیڑا رنگ دیواں میں انہیں جب بھی پڑھیا کرنا ہوں کہ یاد تیری دا میں دیوا بالیا یاد تیری دا میں دیوا والے نا اکھیاں بند کر لوے تے ہاتھ انج نہیں اج ایسا جویں سوالی دا کٹورا نہیں ہوندا تے جنوں ایتھے بیٹھے انج لگدا نا میں نبی پاک دے گنبد خضرا دے سامنے بیٹھا او اکھیاں بند کر کے تے گنبد خضرا وال انج ویکھے جویں سوالی سوال کر کے سخی دے چہرے وال نہیں ویکھدا انج کر کے ذرا تے سارے مل کے پڑھیے یاد تیری دا ندیوا بالیا یاد تیری ندیوا بالیا خود آوی جا
واللیل زلفاں والیا اے زلفاں والیا انہیں آ بھی جاؤ واللیل زلفاں والیا کملی والیا ساڑھے کل صدق ابو بکر برگاؤ نہیں ساڑھے کل عدل عمر برگاؤ نہیں ساڑھے کل حیاء عثمان والی نہیں ساڑھے کل شجاع علی والی نہیں ساڑھا عشق بھی بلال برگاؤ نہیں اڈیق بھی اویس والی نہیں پر جے کدی آ جائیں تیرا جاندہ کچھ نہیں ساڑھا کم بن جاندہ آئی تو مل کے کہیے آوی جا واللیل زلفاں والیا آوی آوی ناو چرلاوی میں جان تیرے تمہاری تو جان ایمان دلے دو تُدھ بن میں کس کاری آوی جا واللیل زلفاں والیا اے زلفاں والیا انہیں آوی جا واللیل زلفاں والیا حدوں بہت جدائی گزری پر یار نہیں مکھ بھی کھایا مولا میرا یار ملن دو ویلا کیوں نہیں آیا آوی جا واللیل زلفاں والیا سہ بار چڑھی کوٹھے تے میں اتری سہ باری ان تے آ جا کملی والیا تجھتیوں تے میں ہاری آوی جا واللیل زلفاں والیا اے زلفاں والیا انہیں آوی جا واللیل زلفاں والیا نوجوانوں پتہ چلے اوڈی کان سچی آئیون ماہی چل کے آ جاندے نے او کہندہ منو ہی ویکھن دے اے کہندہ منو ہی ویکھن دے گل ویکھن دی ہوگی وہ کہندہ منو بھی ایک مجھے ساپنے نا آ کر کے نا تے کائنات قیامت تک ان والے عاشقاں نو دس دیتا انہی دیر تک محمد دی زیارت نہیں جاؤندی جب تک صدیق دے قدم دا بوسہ نہ لے آ جاؤ آئی یاد رکھیں زیارت مصطفیٰ انہوں دے جڑا صدیق دے قدمہ دے بوسے لوے بس ویکھیا آگے بس آخری گل ادھر مدینے والے 17 دن ہو گئے میرے نبی دا انتظار کر رہے کدوں آؤ گے وہ بھی انتظار کر رہے ویکھن واسطے یہ بھی ویکھن واسطے وہ بھی ویکھن واسطے وہ بھی ویکھن میں مدینہ شریف پہلی بار گیا تو میرے ایک نروال دے دوست علامہ ویسی صاحب میں کہنے لگے آسی صاحب آؤ تو ایک زیارت کروا کے لیا وہ میں مدینہ شریف دی پرانی گلیاں چلا گیا ایک مقام تے کھڑا کر کے میں کہنے لگے آؤ مقام ہے جتھے کھلو کے ہجرت والی رات مدینے والے نبی پاک دا انتظار کر دے سن مقام سنیت الوداع میں پوچھا جی اسے مقام تے کھلو کے کیوں کر دے سن کہنے لگے اس دور چے مدینہ طیبہ دی سب تو پرانی تے اونچی جگہ سی تے ایتھے کھلو کے مکے دے پرانے راہ وال بڑی دور تک نظر آندا سی میں اوتھے کھلو کے جدوں دور تک ویکھیا تے مینوں عشق دی رمز دی سمجھ آ گئی کیا جڑے اڈیکاں والے ہوندے نا او اونچی جگہ تے کھلو کے نا تے ماہی دیاں راواں اڈیک دے تے تسلیاں انہاں دیاں پھر نہیں ہوندیاں تے اڈیاں چک کے پباں پار ہور اونچے ہوندے نے کدے دوروں یار نظر ہی آ جاوے تے دروازہ ہوا نال بکھڑ کے تو انہوں نے انج لگدا جویں ماہی آیا ہے لو بھائی کہندے نے سنا دے ہن میں سنا ہی دیواں پھر دم دم جان لواں تے آوے چھوڑ حویلی تن دی کھلی اڈی کے مت ہناوے کدروں وا سجن دی تے میاں صاحب کی فرماندے نے میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں سرو ازاؤد حیران کھلوتا پیر زمین چ گڈے
چاہو رستہ ویکھے مت یار کی تو سر کٹے. نہیں سمجھے میاں صاحب فرماتے نے کہ دن میں باغے تے گیا تے پھلدار درخت تے ٹہنیاں لٹک رہیاں تے وچ ایک سرو دا بوٹا تے سیدھا ہی اکڑ کے کھلوتا. قریب جا کے فرماتے نے تیری برادری جھک کے کھڑی تو بڑا اکڑ کے کھلوتا ہے. تے او کہن لگا محمد بخشا انہاں نوں یار مل گیا مینوں ڈیکاں لگیاں ہوئیاں نے. میاں صاحب پھر او دے نال ٹیک لگا کے لکھیا فرماتے نے سرو آزاد حیران کھلوتا پیر زمین وچ گڈے اونچا ہو رستہ ویکھے متا یار کی تو سر کڈے. اے بابا کاماں والی سرکار گجرات جائیے نا بابا کرم الہی المعروف بابا کاماں والی سرکار ساری زندگی بابے کاماں نال پیار کیتا. اج بھی جاؤ دربار تے کان ہی کان نظر آندے نے. کسے پوچھا بابا جی کوئی طوطے پالدا کوئی کبوتر پالدا کوئی سونے مور پالدا کوئی چڑیا پالدا لوگ سونے سونے پرندے پالدے کالے رنگ دا کان نہ رنگ چنگا نہ آواز چنگی تے سونے نہ ڈھنگ چنگا کچھ بھی چنگا کالا رنگ تے حضور دے نہ کدے کسے پیار کیتا ہی نہیں. رو پے تے فرمان لگے مینوں پتہ اس کالے کان نال پیار کوئی نہیں کردا پر میں سنیا کبے دی عمر بڑی لمبی ہوندی ہے. علماء فرماتے ہیں کبے دی عمر 500 سال تو بھی زیادہ ہوندی ہے. فرماتے ہیں میں نہ کاماں نال پیار کرنا میرے بنیرے تے بیٹھے رہن ہو رہے کسی دن میرے بنیرے وہ بھی کہاں آ کے بہ جاوے جنہیں کملی والے دی زیارت کیتی ہوئے. واہ ڈیکاں والے ہو ہیں سرو آزاد حیران کھلوتا پیر زمین وچ گڈے اونچا ہو رستہ ویکھے متا یار کے تو سر کڈے. میاں صاحب فرماندے نے رستہ ڈیکاں میں دل پر اپنے دا محل اونچے تے چڑھ کے جس ویلے دل کالی پاوے تے میں رواں اندر وڑ. چلو جے اڈیکاں تے گل ٹور پئی پھر ٹور پانی بس اڈیک رہے. 17 دن تو پہ کھلو کے مدینے والا میرے نبی دا انتظار کیتا. حضور آئے نا تو ویکھ کے حیران رہ گئے یہ تے 2 آ رہے ہیں. یاد رکھیو ہجرت دی رات تو پہلے مدینے والے نبی پاک دی زیارت کیتی ہی نہیں سی. مدینے صرف 10 لوگ سن جنہاں نبی پاک نو مکے جا کے دیکھ کے آئے سن. باقی سارے مدینے والے حضرت موسیٰ بن عمیر دی تبلیغ تے کلمہ پڑھیا نبی پاک نو نہیں سی ویکھیا تائیوں تے اڈیکاں لگیاں ویکھیے مائی کیڑا ہے. تے جدوں آئے تے 2 آ گئے تے دوواں دی دستار ایک جیسی گفتار ایک جیسی رفتار ایک جیسی کردار ایک جیسا لباس ایک جیسا نشست ایک جیسی برخاست ایک جیسا. انہوں نے پتہ ہی نہ لگے نہ کہ نبی کیڑا تے صدیق کیڑا. بس آئی میرا آخری پوائنٹ انہوں نے کیوں نہ پتہ لگا وجہ کی گل نہ سنائی تے سمجھنی ہونی بس اوہی سن لو. ساڑھے نقشبندیاں مجددیاں دے پیشوا حضور خواجہ خواجگاں امام الاولیاء تاجدار ولایت امام ربانی قندیل نورانی حضرت سیدنا شیخ احمد سرہندی حضرت سیدنا مجدد علی ثانی رضی اللہ تعالیٰ آپ دے مرشد کامل حضرت خواجہ محمد باقی باللہ سرکار رحمت اللہ علیہ. او باقی باللہ جنہ دے مرید نے پوچھا تو اڈا نا باقی باللہ تے باقی کنو کہندے نے تے فانی کنو کہندے نے. فرمایا جڑا میرا جنازہ پڑھانا ہوئے او دے کولوں پوچھ لو بھی. تے نال ہی فرمایا میرا جنازہ کوئی نہ پڑھاوے کوئی آوے گا پڑھان والا. جدو جنازے دیا کتاراں درست ہوئیاں نا ایک سواری تے سوار آیا چہرے تے نقاب جنازہ پڑھا کے ٹر پیا. اس مرید نے جا کے قدم پکڑ کے عرض کی تھی بابا جی دسے آ جائیں اے فانی کنوں کہندے نے باقی کنوں کہندے نے. انہیں اپنے چہرے تو نقاب بٹایا مرید ویکھ حیران رہ گیا. کدا جنازہ پڑھیا او بھی باقی باللہ کنے جنازہ پڑھایا او بھی باقی باللہ. فرمایا جے سمجھ نہیں آئی تے سن لے فانی او پہ آئی باقی آ پہ جاندا. او خواجہ باقی باللہ لا یموتون ولکن ینتقلون من دار الفناء الى دار البقاء. کون کہتا ہے کہ مومن مر گئے قید سے چھوٹے وہ اپنے گھر گئے. خواجہ باقی باللہ دے گھر مہمان آگے تے گھر کھاون لئی کچھ نہیں. گھر دے سامنے تندور والے دی دکان سی. او بابے نہ پیار کردا سی تے ان خیال آیا مہمان فقیر دے بوبے بوتے آگے. انہیں روٹیاں دا طباق بھر کے نہ تے نال نہاری دا سالن بنا کے بھیجیا. آپ نے اوہی روٹیاں تے سالن مہماناں نو کھلایا. مہمان چلے گئے تے حضرت خواجہ باقی باللہ سرکار اٹھ کے نان والے دی دکان تے آگے تندور والے کو فرمایا یار آج تے میری بڑی لاج رکھی تے مانگ جو مانگ نہیں.
انہیں عرض کی تھی دعا کرے ہو فقیر لوگ. فرمایا کچھ منگ لا میری موج ہی. انہیں آخی نہیں سرکار تھوڑیاں دعاواں دے صدقے رب نے موجاں لگائیاں تسی دعا ہی کرے ہو. فرمایا چلیا فقیر دی موج ہی کچھ منگ لے. وہ تو ہو گیا سیدھا کہنے لگا منگن لگا جی. فرمایا مانگ. آخر منگن لگا. فرمایا مانگ. منگن لگا جی. فرمایا مانگنا. کہنے لگا کچھ دینا تو منوں بھی نہ باقی باللہ ہی بنا دیو. فرمایا بندے دا پتر بن. باقی باللہ بلنا کو سوکھا. میری زندگی دیاں راتاں مسلح تے گزر گئی. انہیں عرض کی تھی سونے میں سنیا کریم انہوں کہندے نے جڑا دے کے لبے نا تو تیرے جا کریمہ بیکھیا کوئی نہیں. وہ لبا چکڑیا جب مانگ میں منگیا تے دیو. خواجہ باقی باللہ انہوں پکڑیا تے اپنے حجرے چلے گئے. دروازہ بند. اللہ ہو دیاں صدامہ شروع. 3 دن دروازہ بند رہا. 3 دن دے بعد جدو دروازہ کھلیا تے بیکھن والے کہندے نے پتہ ہی نہ لگے تندور والا کیڑا ہے تے باقی باللہ کیڑا ہے. ایک کی نشانی ہے تندور والا بے ہوش ہے تے باقی باللہ ہوش ہے. باقی باللہ بان کے تندور والے کو رحمتیں برداشت نہ ہوئیاں جڑیاں رب باقی باللہ تے برساندہ سی. نوجوانوں پتہ لگیا 3 راتاں باقی باللہ نال گزارے. باقی باللہ بن جاندہ ہے. ابو بکر 3 راتاں غار وچ گزار کے نبی نال مدینے آئے. پتہ ہی نہ لگے نبی کیڑا ابو بکر کیڑا ہے. کوئی ابو بکر دے ہاتھ چومدا کوئی نبی دے پیر چومدا ہے. صدیق نے ویکھیا لوگ مینوں ہی نبی سمجھی بیٹھے نے. عشق نے قبول نہ کیتا. اپنی چادر لے کے نبی تے سایہ گئے. فرمایا لوگوں نبی تے آ بیٹھا جے میں تے غلام ہوں. اے بکری گل کول رگ رگ یار نے رنگ اپنا ہی چڑھایا. ایسا یار نے یار تے رنگ چڑھایا پتہ نہیں سی چلدا کہ او اے وے کہ او اے وے. انہوں طریقہ دی زبان توجہ اتحادی کہندے نے. مرشد جدو توجہ اتحادی مرید تے کر دے نا پھر پتہ نہیں لگدا او اے وے کہ او اے وے. نہیں سمجھے میاں صاحب فرمایا